من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم وقال النبی صلی اللہ علیہ وسلم من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ وقال النبی صلی اللہ علیہ وسلم من اتانی دخل الجنہ جس بات تے مور نہیں نبی دی اس بات دا لگدا ریٹ کوئی نہیں جس بات تے مور نہیں نبی دی اس بات دا لگدا ریٹ کوئی نہیں ہیڈ آفس ہے ساڈا مکہ مدینہ ہور کوئی دجا دنیا چ ساڈا اسٹیٹ کوئی نہیں اللہ دی ذات تو بعد اس جہان اندر نبی دی ذات تو ود کے کسے دا گریٹ کوئی نہیں نبی دی اطاعت بنا پسروری قیامت نو کھلنا جنت دا گیٹ کوئی نہیں جدے اتے حضوری دی مور ہووے
دلا ایسی حضوری دی چٹ ہو جا، ملک الموت نہ لبے جان تیری، مٹ کے تے ایسا انمٹ ہو جا، سندا روے عرشاں دا جج تینوں، یوسف پسروری ایہو جئی چٹ ہو جا، بن کے توڑ مدینے دے رستے آندی، کملی والے دے بوئے تے فٹ ہو جا۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسے، جیڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علا کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار، ایکو کیوں کھولی ہے؟ تھوڑے اور میرے دل دی بہار، پوری کائنات واسطے ہدایت دا نور، تھوڑے اور میرے دلان دا سرور، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے۔ آج دے پروگرام دا عنوان ہے اتباع قرآن و سنت کانفرنس۔ عنوان نو مد نظر رکھ دیا، میں قرآن پاک دی ایک آیت مقدسہ نو پڑھے اور دو احادیث سنائی ہیں۔ پہلے نمبر تے ایک حدیث نوٹ کیجئے، ان نبی امامت رضی اللہ تعالی عنہ ان النبی صلی اللہ علیہ وسلم من غدا الى المسجد لا يريد الا ان يتعلم خيرا او يعلمه كان له كأجر حاج تاما حجته۔ ایک بندہ مسجد کی طرف آیا ہے، نماز پڑھنے واسطے تو آیا ہی آیا ہے، نماز تو انہیں پڑھنی پڑھنی، لیکن ارادہ لے کے آیا ہے کہ آج ساڑی جماعت دے خطبہ علماء آ رہے نے، میں کوئی خیر دی گل سننی بھی ہے تے سکھنی بھی ہے۔ ارادہ لے کے، نماز دا ثواب وہ دے کھاتے ہی لیا گیا ہے، وہ علیحدہ ہے، لیکن ارادہ لے کے آئے۔ نبی علیہ السلام فرماندے نے خیر دی گل سکھن والا تے خیر دی گل سکھان والا، اللہ دعا نو مبرور مقبول حج دا ثواب عطا کر دینا۔ مبرور اور مقبول حج دا ثواب ملتا ہے، ذرا غور کیجیے۔ تو تھوانوں مل گیا ہے، گوڑے شوڑے چھڑ دے اور ٹوہاں ذرا لاؤ تے ادھر میرے حال ویکھو ذرا۔ گائے جدو اپنے بچے نو جنم دیندی ہے نا، گاں انہوں زبان نہ چٹ کے صاف کر دی، زمیندار بیٹھا ہوندہ ہے وہ بھی گاں دے بچڑے نو صاف کر دے، رسی لے کے وہ دے گلے چ پا کے انہوں کلے نہ بند دیندہ ہے۔ وہ گاں دا جڑا بچڑا ہے اٹھ دا ہے پھر ڈگ دا ہے، پھر اٹھ دا ہے پھر ڈگ دا ہے، چند لمحے تو بعد وہ اپنے قدمہ تے کھڑا ہو جاندے۔ وہ جڑی حویلی ہے نا، چار دیواری ہے، وہ دے اندر اور بھی کئی قسم دیاں گاواں موجود رہے، جیڑیاں اس بچڑے دی ماں نالوں اعلیٰ نسل دیاں، اس بچڑے دی ماں نالوں زیادہ قیمتی نے۔
ਜ਼ਿਮੀਦਾਰ ਜਦੋਂ ਗਾਂ ਦੇ ਉਸ ਬੱਚੇ ਨੂੰ ਛੱਡਦਾ ਹੈ, ਉਹ 100 ਗਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਆਪਣੀ ਮਾਂ ਲੱਭ ਲੈਂਦਾ ਹੈ, ਉਹ ਸਿੱਧਾ ਜਾਂਦਾ ਹੈ ਤੇ ਆਪਣੀ ਮਾਂ ਕੋਲ ਜਾਂਦਾ, ਕਿਸੇ ਹੋਰ ਗਾਂ ਕੋਲ ਨਹੀਂ ਜਾਂਦਾ। ਤੇ ਸਿੱਧਾ ਮਾਂ ਕੋ ਜਾਣ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਨਾ ਗਾਂ ਦੇ ਬਛੜੇ ਨੂੰ ਅਰਬੀ 'ਚ ਤਬੀਆ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਹੈ। ਤਬੀਆ ਦੇ ਵਿੱਚੋਂ ਹੈ ਲਫ਼ਜ਼ੇ ਇਤਿਬਾ। ਹੁਣ ਕਲਮਾ ਕਾਇਨਾਤ ਦੇ ਅੰਦਰ ਹਰ ਜਿੰਨੇ ਵੀ ਮਸਲਕ ਨੇ, ਦਿਓਬੰਦੀ ਹੈ, ਬਰੇਲਵੀ ਹੈ, ਅਹਿਲ ਹਦੀਸ ਹੈ, ਸਾਰਿਆਂ ਨੇ ਇੱਕੋ ਹੀ ਨਬੀ ਦਾ ਪੜ੍ਹਿਆ। کوئی کائنات چ دوسرا نبی بولو تو صحیح یار، پھر او دی نبوت بھی او دی شریعت بھی قیامت تک کے، آپ آقا دنیا تو چلے گئے نے لیکن آپ دی شریعت اور نبوت قیامت تک کے۔ ہن آپ تو بعد ہن قیامت آ سکتی ہے، نواں نبی نہیں آ سکتا، یہ ہر مسلمان دا عقیدہ ہے۔ لیکن کلمہ پڑھن تو بعد وہ دے سامنے کئی پک ڈنیاں موجود نے، کئی دروازے موجود نے، کئی شخصیات موجود نے، کئی ذاتاں اور جماعتاں موجود نے۔ لیکن کلمہ پڑھن تو بعد جنہیں پیغمبر دی رسالت اور آپ دی نبوت نو صحیح معنی اچ منے ہے، وہ دنیا دیا ساریاں پک ڈنیاں، سارے دروازے، جماعتاں، ذاتاں، پیر، مرشد، مولوی، امام، مفتی، سارا کچھ چھڑ کے وہ سیدھا جائے گا تے محمد دے دروازے تے جائے گا صلی اللہ علیہ وسلم، جدے تے موٹی سرخی لکھی ہے من اتانی داخل الجنہ، جنہیں میری اطاعت کی تھی وہ ڈائریکٹ جنت سے داخل ہو گیا۔ ہن یہ حدیث دستی ہے بھی جنت جیڑی ہے نا وہ کسے امتی دے دروازے تو نہیں لبنی، جنت نبی دے دروازے تو لبنی ہے۔ کسے امتی دے دروازے تو جنت نہیں لبنی۔ ہن پیغمبر دی اتباع، نبی دی اطاعت کیوں ضروری؟ قرآن نے یہ نہیں کہا حضرت امام ابو حنیفہ رحمہ اللہ دی اتباع اور اطاعت کرو، امام شافعی رحمہ اللہ دی کرو، امام احمد ابن حنبل رحمہ اللہ دی کرو۔ پورے قرآن چ کتے تیاں پارے چ کسے امام دی اتباع اور اطاعت دا حکم نہیں آیا۔ کیوں؟ یہ تمام امام بول دے نے اپنی مرضی نال، جیڑا اپنی مرضی نہ بولے نا وہ دی بات غلط بھی ہو سکتی ہے، صحیح بھی ہو سکتی۔ اس واسطے انہاں دی اتباع نہیں کرنی، نہ اطاعت کرنی۔ میرا محبوب بولتا ہے رب دی مرضی نال، وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ جیڑا رب دی مرضی نہ بولے نا وہ دی بات کوئی بھی غلط ہو سکتی نہیں۔ اس واسطے وہ دی ہر بات ساڑھے واسطے حجت ہے، حرف آخر ہے، جو آپ دی زبان چو نکلے وہ حق کے، سچ کے، پاک کے، لا شک کے۔ تمام امام واجب الادب، واجب الاحترام نے، لیکن زمین دی ترتی تے واجب الاطاعت کوئی ذات ہے، وہ میرے نبی دی ذات۔ ہن کیوں؟ جو آپ نے فرما دیتا ہے وہی دین ہے، کسے مولوی پیر امام دی بات دین نہیں۔ نبی علیہ السلام کو نا ایک یہودی آیا، یہودی وہ دا سودا ہو گیا اونٹ دا نبی علیہ السلام نا، آپ فرمان لگے چلا کر بھی میں تینوں پیسے دینا۔ نبی علیہ السلام نال پیسے کیوں نہیں کھڑے؟ آپ نے پوری زندگی اپنی قمیض نو جیب نہیں لائی۔ آپ دے خزانچی حضرت بلال سن، وہ یہودی نال جا رہے ہیں تو اگوں ایک بندہ ملے ہے، انہیں کہا بھی اونٹ کنے دا بیچے آئی؟ آندھا اینے دا۔ وہ اگے ہو گیا آندھا سودے تو مکر جا، ڈبل پیسے لے لیں۔ وہ یہودی سی، وہ بولو بھی اتنے مسلمان بدل جاندے نے، 1000 روپیے بدلے سارا کوئی ویچ چھڑ دے نے۔ وہ تو پھر یہودی وہ پیراں تے ہی بدل گیا۔ نبی علیہ السلام فرماندے نے کی ہویا تینوں بھئی؟ اوتھے ہی ہٹ گیا نا۔ آندا ہی میرا تھوڑا سودا ہی نہیں ہویا۔ نبی علیہ السلام فرماندے نے بھئی تیرا میرا سودا نہیں ہویا تو میرا لین کی جا رہے ہیں پیسے کادے اونٹ دے؟ تو یہ سودا نہیں ہویا تو پھر پیسے کیوں لین جا رہے ہیں؟ آندا گل ٹھیک ہے، یا تینوں پتا ہے یا مینوں پتا ہے، لیکن اگر سودا ہویا تو کوئی گواہ تو پیش کرنا۔ ہن گواہ اتنے ہے کو نہیں، ایک اللہ دے رسول سن، ایک کوئی یہودی سی۔
وہ کہہ رہا بازار چ کھلو کے گواہ پیش کرو میں پیسے لے لینا. کولوں دی ایک نبی دے صحابی گزر رہے نے حضرت خزیمہ رضی اللہ تعالی. خزیمہ دے کان چ آواز پئی اس یہودی دی جدو کہہ رہا ہے کہ گواہ پیش کر تے آقا نے فرمایا سی میرے خزیمہ دی گواہی 2 بندیاں دے برابر ہے. خزیمہ اگوں واپس آئے, آقا نو نہیں پوچھا کہ تھوڑا سودا ہویا یا نہیں ہویا. یہودی نو آندے نے 10 وی کتھے گواہی دینی ہے, کیڑی چوک کیڑی پرے کیڑی عدالت, میں گواہی دینا تیرا تے میرے محبوب دا سودا ہویا ہے, تو جھوٹا ہے میرا نبی سچ ہے. وہ انہی گل کہی وہ ویندہ رہ گیا, پیسے لے دفع ہو گیا. آقا علیہ السلام نے خزیمہ نو کندھے تو پھڑیا, خزیمہ منو سودا کر دیا ویکھے ہی انہوں. اے اللہ رسول نہیں, میرے کو تصدیق کیتی یا؟ فرمایا نہیں. تے ایڈی وڈی گواہی ایویں ہی دے چھڑی ہے. تو صحابی کی آندہ ہے واہ صحابیو جتھے لیٹے ہو اللہ تھوڑیاں قبراں تے کروڑا رحمتہ نازل فرمایا. سی بھی صحابی آندہ ہے محبوب جی تسی فرمایا اللہ ایک کے اسی اللہ نو ویکھیا ہے, تسی فرمایا اللہ ایک کے اسی اللہ نو ویکھیا ہے. اسی تے سونیا رب نو بھی رب منیا تے تھوڑی زبان نبوت دی وجہ تو منیا ہے. تسی فرمایا قبرہ چ عذاب ہونا ہے, عذاب ہوندہ ویکھیا تے نہیں ہانوں پتہ ہونا ہے. تسی فرمایا جنت بھی ہے جے جہنم بھی ہے, تے اساں نہ جنت ویکھی نہ جہنم ویکھی لیکن ساڈا یقین ہے کہ جنت ہے. تھوڑی زبان نبوت دی وجہ تو ہاں جنت نو جنت منیا, جہنم نو جہنم منیا. ایتھے بھی سودا کر دیا میں ویکھیا نہیں, لیکن میرا یقین ہے جہان غلط ہو سکتا ہے, محمد تیری زبان غلط نہیں ہو سکتی. اے وہ ہستی ہے جدے پیچھے لگنا ہے اور اے دی زبان چوں نکلنے والی بات دین ہے. کسی مولوی پیر امام دی بات دین نہیں. اگر دین منوانا ہے تو مور مدینے چو لے کے آؤ. کسی مفتی پیر امام دی بات نو اگر دین منوانا ہے مور مدینیوں لے آؤ. جگہ دے پیر دی تصدیق کرنا ہی دین منن واسطے تیار ہاں. اگر پیغمبر دی زبان نبوت تصدیق نہ کرے پھر اسی کسی دی بات نو دین من سکدے. پھر دین ہو یہ جڑا جبریل آسمان تو لے کے آیا تے آپ دی زبان نبوت چو نکلیا. صحیح مسلم ہے کتاب الایمان ہے, آمینہ دلال جناب محمد الرسول اللہ, ذرا گوڑے چھڑ کے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم. آئیے مسجد نبوی دے اندر تشریف فرمانے, میرے پیغمبر دے پروانے دیوانے بیٹھے نے. مسجد نبوی کھجا کھج پری ہے, ایک باروں بندہ ہوندہ ہے, انہیں سفید رنگ دا سوٹ پایا ہے. اللہ اکبر, کنادیاں لوہاں دے برابرے دے وال نے. صحابہ نو پھلانگ دا ہویا, میرے نبی کو آن کے 2 سانوں ہو کے بہ گیا ہے. انہیں اپنا گوڑا میرے پیغمبر دے گوڑے نہ لا لیا ہے. تے آندہ جی اسلام کی چیز ہے, آپ نے اسلام دی تشریح کی تھی. آندہ صدقتا, آندہ ایمان کی چیز ہے, آپ نے ایمان دی تشریح کی تھی. آندہ صدقتا, پوچھتا ہے احسان کی چیز ہے, آپ نے احسان دی تشریح کی تھی. آندہ صدقتا. صحابہ نے نہیں پریشان ہو گئی, بندہ کو پینڈو ہے, آیا دیہات چوئے تے سوال بھی خود کردا ہے, تصدیق بھی خود. یہ مطلب ہے یہ جڑا سوال کرنا ہے خود بھی جانتا ہے, یہ عام بندہ نہیں. چوتھا سوال کردا ہے قیامت کدوں آئے گی. آقا علیہ السلام فرماندے نے سوال کرن والے نو بھی نہیں پتا قیامت کدوں ہونی ہے, تے جدے کولو سوال ہو رہا ہے پتا اینو بھی کونی قیامت. بولو بولو قیامت کدوں ہونی ہے. فرمایا قیامت دیاں نشانیاں کی نے, جگاں دے پیر نے نشانیاں دسیاں. آندہ صدقتا صدقتا صدقتا. اٹھ کے چلا گیا ہے, مسجد نبوی دے بار گیڑ دے قریب پہنچ دے. صحابہ نو آقا فرماندے نے اینو دوبارہ بلا کے لیا ہوئے سائل نو. صحابہ مگر گئے, ایک گیڑ کراس کر کے باہر ہویا ہے, اگو بندہ نظر ہی نہیں آیا, جویں کوئی انو چیز ہی اٹھا کے لے گئی ہے. سجے کھبے ویکھے ہے. صحابہ نے محبوب جی جدے پیچھے تسا سانو بھیجیا سی وہ تے اس طرح انہیں گیڑ کراس کیتا ہے تے اگوں نظر ہی نہیں آیا. فرمایا جان دے ہو اے اون والا کون سی؟ اللہ دے رسول نہیں. فرمایا ذاک جبریل
आताकुम लियुअल्लिमकुम दीनकुम, फरमाया ये आने वाला जिबरील सी, तुहाडे कोल क्यों आया है? ये तुहानू तुहाडा दीन सिखाने वास्ते आया है। हुण जिबरील आउंदा भी अल्लाह दी मर्जी नाल है, अपनी मर्जी नाल। बोलो, आया भी रब दी मर्जी नाल, आया भी वही लैके वे, आया भी सहाबा दे विच, आया भी मस्जिद नबवी दे विच, आया भी बशरीयत दा लिबादा ओढ़ के वे। बोलते नहीं, आया भी पंजाबी बोलदा है, इनू अरबी बोलदा है, इनू पंजाबी नहीं आउंदी। ते हुण इनू चाहीदा सी नबी पाक दे कोल खलोंदा, वही आसमान तो लै गया डायरैक्ट ही सहाबा दे सामने बयान कर देंदा। जिबरील आसमान तो वही लैके आया ना, तो वही भी अल्लाह की इजाजत ना लैके आया, तो नबी पाक दे कोल खलो के वही डायरैक्ट बयान कर देंदा। वही सी ना। पूछिए उलामा इकराम मुफ्तियान इज़ाम से, वही डायरेक्ट क्यों नहीं बयान की थी? जिबरील दा हकीकत है, भावें मैं आसमान तो वही लैके आया, अगर वो वही मैं डायरेक्ट बयान करांगा, वो दीन ते शरीयत नहीं कहलाएगी जब तक वही दे अल्फाज ज़बाने नबूवत ना अटैच होके सहाबा तक नहीं जाएंगे। और मैं ते जिबरील दी बात नू भी दीन उस वक्त तक नहीं मानदा जब तक वो तस्दीक आमीना दा लाल ना करे। मैं किसी मौलवी पीर इमाम दी बात नू दीन किवें मन्ना जिदी तस्दीक मुहम्मद दी ज़बान ना करे। कुछ समझ आ रही जे कि कोई ना? बोलो भी। अगर अल्लाह दी वही उस वक्त तक दीन नहीं बन सकती जब तक वो ज़बाने नबूवत ना अटैच ना होए, तो मैं तेरे मौलवी ते पीर दी इमाम दी बात नू दीन किवें मना? भाई दीन हो ये जो आप दी ज़बाने नबूवत चो निकले है। आप दे कलबे मझ दा दुध चोने आ, ਉਹਦੇ अंदर रुकन दे नलकियां दा पानी पा, दुध खालस रहेगा? तुसीं ते इंज चुप कीते हो जिवें रोज़ पांदे हो। बोलो तो सही यार, को हूँ हाँ करो। अगर नहर दा पानी पाएगा दुध खालस है? ड्यू मरिंडा पा दे फिर? सारे नहीं बोलते, बोलो भी। अगर जमजम दा पानी पा दईए फिर भी नहीं? नहीं यार, जमजम में मिलावट मिलावट ये जिन्नी भी पकीज़ा होए, दुध ओ ही खालस है जिहड़ा मझ दे थना चो डायरैक्ट निकले है, ते दीन ओ ही खालस है जिहड़ा मुहम्मद दी ज़बाने नबूवत चो डायरैक्ट निकले है। जिहड़ा दीन मेरे पैगंबर दे कलबे अतर ते नाज़िल होया मुकम्मल हो चुकी है। मैदान अरफात दा 9 ज़ुलहज 10 हिजरी है, जुमे दा दिन है, ते मेरे पैगंबर उठनी ते बैठ के खुतबा हज्जतुल विदा इरशाद फरमा रहे ने। 1.25 लाख 1.5 लाख सहाबा दा इज्तिमा मेरे पैगंबर दे सामने में मैदान अरफात दा, आसमान तो जिबरील कुरान लैके आ जांदा है, अल यौम अकमलतु लकुम दीनकुम वातममतु अलैकुम नेमती वरज़ीतु लकुमुल इस्लाम दीना। ऐ मेरे प्यारे महबूब पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, सोने अज दे दिन असी थोड़े ते अपने दीन नू मुकम्मल कर दिता है, ते अपनी नेमत नू पूरियां कर दिता है। जा किताबु तफसीर सही बुखारी उठा लै, मेरे नबी ते जदों ऐत नाज़िल हुंदी है ते मेरे पैगंबर ने अपनी उंगल आसमान दी तरफ उठा लई है। आका फरमाते ने अल्लाहुम्मा शहद, अल्लाहुम्मा शहद, अल्लाहुम्मा शहद। अल्लाह जी तुसी गवाह बन जाओ, तुसी गवाह बन जाओ, अल्लाह जी तुसी गवाह बन जाओ। चौथी दफा सहाबा नू कहा तुसी भी गवाह बन जाओ। अल्लाह एक गवाहियां कादियां ने, अल्लाह तू जिवें दीन मेरे ते नाज़िल कीता है, मैं मिन व अन ओवें ही दीन सहाबा तक पहुंचा दिता है। मैं मुहम्मद ने वादा भी नहीं कीता, घाटा भी नहीं कीता। और गल सुन लै रुकन वाले आ, जिदे कलबे अतर ते पूरा दीन उतरिया है, वादा घाटा करन दी इजाजत रब ने उस नबी नू नहीं दिती, ते मौलवी तेनू किवें दे छड़ी है? बोलो
کو سمجھ بھی آؤندی جی پئی کہ کوئی یہ جدروں مرضی دین چ شامل کردا ہے وعدہ بھی کری جاندا ہے تے پیچھے لیبل لائی جاندا ہے یہ بدعت حسنہ ہے. یہ بدعت حسنہ دا کیڑی منجد چ لفظ ہے بولو نالے بدعت تے نالے ایک بندے نو بندہ کھلو کے آکھے تو برا بھی بڑا ہے تے چنگا بھی بڑا ہے انہیں کہنا ہے ایک بکواس کر یا چنگا کہے یا برا کہے بول دے نالے بدعت تے نالے حسنہ بول دے نہیں کلو بدعت زلالہ و کلو زلالت فی النار ہر بدعت گمراہی ہے ایک کل چوئے بدعت حسنہ باہر ہے. کوئی عربی منجد دے اندر دنیا دا مولوی بدعت حسنہ دا لفظ وکھا دے میں اس مولوی نو ایک پلڑے بٹھا کے نا او دے وزن تے برابر تے تول کے نوٹ دے دیاں گا یا مسلک اہل حدیث چھڑ دیاں گا. علامہ شاطمی دا ایک قول امام مالک رحمہ اللہ دا قول ایک نقل کیتا ہے علامہ شاطمی نے اپنے رسالے چ وہ نے جن اسلام چ بدعت نو ایجاد کیتا امام مالک فرماندے نے پھر انہیں کیا اے بدعت حسنہ اصل دے اندر اس بدعتی دا عقیدہ اے وے کہ معاذ اللہ محمد نے ساڈے تک دین پہنچان لگیا خیانت کیتی ہے پورا تے اسی کرن ڈے ہیں پہلو دین مکمل نہیں ہے ہونا ہی نویاں ہے جی بدعت ہے نا یہ علاقائی ہوندی ہے علاقائی ہر علاقے دی بدعت الگ ہوندی ہے وکھری ہوندی ہے بول دے نہیں تے سنت ہر جگہ تے بولو سنت ہر جگہ تے ایک ہے بدعت ہر جگہ تے الگ ہے یعنی ملتان دی بدعت الگ ہے حافظ آباد دی الگ ہے منڈی بہاولدین دی الگ ہے اب پچھلے سال پچھلے سال انہاں ایک بدعت نوی نہیں کڈی ملتان والے انہاں ایک ہور لیا کے بعد دیتی بھی ہور ہے چوک دے وچ ہے ایسی کہ نہیں وہ بولو دیا ویڈیو بھی آئیاں نے بول دے کیوں نہیں تسی آؤندے جاندے لوگ ہور نو ویکھ رہے نے وہ بیٹھی میں کہا کیسی ہور ہے جڑی چوک چ بیٹھی ہے رب تے آندے نے میں ہوراں نو موتیاں دے اندر بند کر دیتا ہے کائنات کسے دوسرے انسان دی انہاں تے نظر ہی نہیں پینی کسے جن انسان نے چھونا بھی نہیں کسے ویکھنا بھی نہیں ویکھنا ہی انہیں وے جنوں ملنی ہے اے ہور کیسی ہے جڑی چوک وہ پھر بعد چ انہیں مقدمہ کر دیتا انہیں جا کے نا انہیں کہا نا میرے نا 35,000 مکیا سی منو 15 دیتا ہے 20 دینی نہیں دے حافظ آباد جعلی بیت اللہ بنا کے نا ماڈل تو دا طواف کیتا گیا ہے میرے کو موبائل دے وچ موجود ہے تھلے دی گندا نالا گزر رہا ہے اتے انہاں روضہ رسول رکھے ہے تھلے گٹر دا پانی گزرتا ہے پہ گندا نالا گند نگلتا ہے اتے روضہ میں روضہ رسول دی جگہ اے وے روضہ رسول دی جگہ ما بین بیتی و منبری روضتم من ریاض الجنہ روضہ رسول دی جگہ جنت ہے روضہ رسول دی جگہ گندے نالے نہیں لیت دالے چوک نہیں آئیے بدعت ہر جگہ تے الگ سنت ہر جگہ تے ایک میرے تیرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے کہہ دیتا ہے میرے محبوب جی قیامت تک جنہیں لوکاں نے دین کڑ کے بنانے نے انہاں باطل ادیان تے تھوڑا دین غالب آ کے رہے گا هو الذی ارسل رسولہ بالہدی وَدِينِ الْحَقِّ لِيُظْهِرَهُ عَلَى الدِّينِ كُلِّهِ وَلَوْ كَرِهَ الْمُشْرِكُونَ هُوَ الَّذِي أَرْسَلَ رَسُولَهُ بِالْهُدَى وَدِينِ الْحَقِّ لِيُظْهِرَهُ عَلَى الدِّينِ كُلِّهِ وَكَفَى بِاللَّهِ شَهِيدًا جنہیں باطل
الادیان نے انہاں سارے دیناں دے اتے سونیا تیرا دین غالب آ کے رہے گا. خالص چھڑ کے نہ خالص تے مگر پھرنا ہے اے کم نہیں بے شعوریاں دے. سنت نبی پاک دی چھڑ کے فتوے منے پیا کنز کدوریاں دے. کوئی کھائے چھان بورا چھنے پرے ہوئے چھڑ کے چوریاں دے. کوئی پیوے پیا کھٹیاں لسیاں دودھ چھڑ کے مجھاں بھوریاں دے. سلسلہ انبیاء دی اندر ساڑھے نبی دی ذات آخری ہے. اسی طرح لوگوں سن لو میرے پیغمبر دی بات بھی آخری ہے. اللہ پاک دیتا ہے سانو دین کامل اینو ودان کٹان دی لوڑ کی ہے. ساڑھے کول قرآن حدیث جو ہے پھر ہدایہ لیان دی لوڑ کی ہے. فتوے جے کنز کدوری جو ویکھنے نے پھر حدیث قرآن دی لوڑ کی ہے. جدہ دودھ کھلونا نہ ملے یارو انہوں دہی جمان دی لوڑ کی ہے. جنہیں پڑھ لے لا الہ الا اللہ پھر غیران وال جان دی لوڑ کی ہے. کسے چیز دی تھوڑ نہیں ہوتے داری اندر کنڈے غیران دے کھڑکان دی لوڑ کی ہے. حاضر ناظر حضور جہانے تھے پھر اچھی ٹارا لان دی لوڑ کی ہے. نبی پاک دے کول بول اچھی سارے عمل گوان دی لوڑ کی ہے. حاضر ناظر حضور جہن رکن شہر اندر پیر ہور پھڑن پھڑان دی لوڑ کی ہے. مردہ قبر چو نہیں جے بار ویندہ اتے اچھاڑے پان دی لوڑ کی ہے. اور مردیاں تے اچھاڑے پاکے یارو پھر وابیاں کولو لوان دی لوڑ کیے. قبر جنت دوزخ دا گڑا ہوندہ ہے یہ فرمان پلان دی لوڑ کیے. اور دوزخ پیانو کسے نہیں کھان دینا انہوں پچھو کلان دی لوڑ کیے. تے جنت وچ کسے نعمت دی تھوڑ کوئی نہیں انہوں پچھو مگان دی لوڑ کیے. تے جس جنت وچ کھانا جائے پچھو اس جنت وچ جان دی لوڑ کیے. بول دے نہیں ہونا سونا لباس سلوار کمیز ساڑھا ہے میں پینٹا بوشتا پاؤن دی. عمل پہلے آتے ہو جے بڑی گالے پسروریاں میں نوے مسئلے بنان دی لوڑ کی ہے. کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم. اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا اعلان کر دیو. اگر تسی چاندے ہو ترجمے وال غور کریا جے توجہ میرے وال. اگر تسی چاندے ہو دنیا تے آخرت دی کامیابی مل جائے, اگر تسی چاندے ہو قیامت نو جنت دی چابی مل جائے, اگر تسی چاندے ہو نبی دے ہاتھ چو حوض کوثر دا جام مل جائے, اگر تسی چاندے ہو جنت دے بویاں تے فرشتیاں دا سلام مل جائے, پھر او دی شرط کی ہے تابعونی. جتھے نبی نے بٹھایا بہ جاؤ, جتھوں نبی نے اٹھایا اٹھ جاؤ, جتھے نبی نے جھکایا جھک جاؤ, جو نبی نے دیتا ہے انہوں مضبوطی نال پکڑ لو. جدو نبی دے آنکھیں لگ کے پیغمبر دا کہنا من کے میرے دروازے تے آ جاؤ گے, اللہ فرماندے نے میں دو انعام دیاں گا. یحببکم اللہ, میں رب اپنا محبوب بنا لواں گا. ویغفر لکم ذنوبکم, میں تیری زندگی دے سارے گناہ معاف کر دیاں گا. عربی دے اندر نا غین فار را غفر اس گڑے تے ٹوئے نو کیا جاندہ ہے جدے اندر گندگی سٹ کے اتے مٹی پا دیتی جاندی ہے. اللہ اندر نے جدو میرے نبی دا کہنا من کے نبی دے آنکھیں لگ کے پیغمبر دے پیچھے چل کے نبی دی اتباع اور اطاعت کر کے میرے دروازے تے آؤ گے, میں تھوڑی زندگی دے گناہاں دی غلاظت نو ٹوئے چ سٹ کے اتے رحمت دی مٹی پا دیاں گا. نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا. انگلش دی سمجھ آؤ دیجئے نا, آپ پڑھے لکھے ہو کی ہوا ہے. نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا اللہ نال رابطہ
ڈائریکٹ ہو گیا، میرا کوئی کمال نہیں، گاڈ کا کرم، اس کی نظروں میں میں سلیکٹ ہو گیا، اس کا در چھوڑ کے نہ جاؤں گا کہیں، اس کے ساتھ پختہ یہ پیکٹ ہو گیا، مجھ پہ اللہ کی رحمت ہو گئی، جب سے قرآن و سنت سبجیکٹ ہو گیا، نبی کی حدیث چھوڑ کے جو جائے گا کہیں، اللہ کی نظروں میں وہ ریجیکٹ ہو گیا۔ وہ اتھے بھی ریجیکٹ ہے، جنت چوئی، بولو بولو جنت چوئی، ہاں حوض کوثر تو بھی، نبی دے چنڈے لوائل ہم تھلیوں بھی، ہر پاسے اور ریجیکٹ ہے، انہوں دنیا دی کوئی طاقت سلیکٹ نہیں کر سکتی۔ حدیث آ جائے، حدیث تو ٹھیک ہے میرے امام کا قول یہ ہے، حدیث تو ٹھیک ہے میرے مفتی کی فقہ یہ ہے، ہاں دینے کہ نہیں؟ ایک بندہ آگے وہ حدیث صحیح ہے لیکن میری عقل دے خلاف ہے، میں نہیں مانتا، میں تیری عقل پہ چلے چ تیری عقل دا نا دین تے نہیں نے۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اگر عقل دا نا دین ہوئے پھر پیر تھلیوں لگ دا ہے تے مسا عقل آن دیئے تھلیوں کرو، تے دین آن دا ہے مسا، وہ بولو تے صحیح، جراباں دا مسا اتوں کرو، تے عقل کی آن دیئے پیر تھلیوں لگیا تھلیوں کرو۔ ہن عقل دی نہیں مننی، دین دی مننی ہے، عقل دین دے تابع وے، دین عقل دے تابع نہیں۔ حدیبیہ دا مقام ہے، 1400 دا لشکر پہنچے ہے حدیبیہ دا مقام، حدیبیہ تو مکہ 40 کلومیٹر ہے، پیدل سفر کر کے صحابہ پہنچے، توجہ ہے جنا، اگوں مکے والے کیا بھی یہاں تو عمرہ نہیں کرن دینا۔ نبی علیہ السلام حضرت عمر رضی اللہ تعالیٰ فرمان لگے، عمر جا یار انہاں مکے والے نے سمجھ آ کے پہ یہی کوئی لڑن واسطے تے آئے نہیں، نہ لاتے حرب و ضرب نے، تے سانو بیت اللہ دا طواف کرن دے ہو، ای لمحہ سفر کر کے آیا پیدل، صفا مروہ دی صحیح، ساڑی لڑائی کوئی نہیں۔ حضرت عمر آندے نے منو نہ بھیجو، میرا آگے ہی انہاں دا اٹھ کھڑکا چلدا ہے، تے کہ بندے گل کیتی میں بندہ ٹپا دینا، پہلی نالو اگلی وجہ جانی ہے، منو تسی رہن دیو۔ حلیم الطبع انسان ہے حضرت عثمان رضی اللہ تعالیٰ، بڑا بردبار انسان ہے، کوئی بندہ کو گرم بھی ہوئے نا تو عثمان نو نہیں گسا ہوتا، تے نالے دے اور رشتہ دار نے انہاں دے۔ عثمان گئے مکے تے رشتہ دار آندے نے عثمان آ جم جم بیت اللہ دا طواف کر، صفا مروہ دی سائی کر، تینوں تے نہیں اسی روک دے، تے حضرت عثمان کی آندے نے سرکار جے نہ ہون میں نہ طواف کرساں، محبوب نال جیساں محبوب نال مرساں، سرکار جے نہ ہون میں نہ طواف کرساں، محبوب نال جیساں محبوب نال مرساں، کتنا قدر ہے عثمان دے دل اندر سوہنے مصطفیٰ دا، عرش بری تے چرچا عثمان با یادا۔ ادھر حدیبیہ دے اتے بیٹھ کے نا صحابہ نے عثمان نے طواف کر لیا ہوئے گا، سائی کر لی ہوئے گی، آقا فرماتے نے میرے صحابیوں عثمان مر سکتا ہے ساڑھے تو بغیر بیت اللہ دا طواف نہیں کر سکتا۔ افواہ پھیل گئی عثمان نو شہید کر دیتا گیا ہے، نبی علیہ السلام فرماتے نے بھئی لگتا ہے مکے والے نے عثمان نو شہید کر دیتا ہے، آؤ میرے ہاتھے ہون بیعت کرو کہ وہ دا بدلہ لین تو بغیر واپس جانا نہیں۔ حدیبیہ تو مکہ 40 کلومیٹر ہے، اگر نبی نو علم غیب سی مکے چ عثمان زندہ ہے پھر بیعت کیوں نہیں؟ کیوں نہیں بیعت؟ ادھر ویکھو ہاتھ تھلے نبی دے اتے ابو بکر و عمر علی طلحہ زبیر ساس سارے صحابہ دا جدو ہاتھ نبی دے ہاتھ تے آیا نا تے عرشاں تو رب بولے انما یبایعون اللہ، سونیا انہاں بیعت تیرے ہاتھ تے نہیں کیتی ہے نا میرے ہاتھ تے کی تے دوجی گل ہے ید اللہ فوق ایدیہم۔ تے ایک حدیث اور بھی ہے، آقا فرماندے نے پوری زمین دے ویتے
سب تو بہترین او لوگ نے جنہ حدیبیہ دے مقام تے میرے ہاتھ تے بیعت کیتی ہے. آقا فرماندے نے انہاں تے رب نے جہنم نو حرام کر چھڈیا ہے. یہ کدی بھی جہنم چ نہیں جاندے. ادھر تھلے ہاتھ مصطفیٰ دا ہے, اتے 1400 صحابہ دا ہاتھ ہے نا, تے اللہ آندے نے انہاں دے ہتھاں دے اتے میں عرشاں دے رب دا وی ہاتھ. ہن تھلے ہاتھ مصطفیٰ دا ہے, اتے 1400 صحابہ دے ہاتھ, تے صحابہ دے ہتھاں دے اتے کدا ہاتھ ہے؟ اللہ دا. ہن جیڑے ہاتھ رسول اللہ تے اللہ دے ہتھاں دے درمیان آ جانو جہنم چ جا سکدے نے. ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن, ادھر میرے حال ویکھو, ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے, اوپر انہاں دے ہاتھ ہے ساڈا تے سانو بڑے پیارے. تے گل سن لے, روضہ پاک نبی دے اندر قرآن آندا ہے جڑے نبی نو دی کشتی چ بہ گئے وہ جنتی نے, تے جڑے نبی دے روضے ہی سو گئے انہاں دے بارے شک کرنا ظالم. روضہ پاک نبی دے اندر ملے مقام جنانو, اوے کہرو رین انہاں دے دشمن تے نہیں مقام انہانو. ادھروں بیت دی عرشاں تو قرآن آ گیا ہے, لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا. کہہ دیو سبحان اللہ. ویکھ لینا ویکھ لے میرے تیرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. ادھروں مکے چ اطلاعاں ہو جاندیاں نے, مکے دے مشرکاں نو پتہ لگ گیا صحابہ نے مرن تے بیعت کر لئی ہے, تے مشرک ڈرپوک وی ہوندا ہے تے چلاک وی ہوندا ہے. انہاں نے کہا چھیتی بندہ بھیجو, جے انہاں مرن تے بیعت کر لے انہاں مرن تو نہیں باز ہونا. انہاں نے سہیل نامی آدمی نے بھیجا, جا جلدی صلح کر کے آ. حدیبیہ دے مقام تے جدو سہیل آیا نا, تے آقا فرماندے نے ہاں سہیل کدھر آئے؟ میں جی صلح دا پیغام لے کے. نبی علیہ السلام نو فرمانا چاہیے سی نا بھی تسی سانو بیت اللہ دا طواف کر دیو, تھوڑی ساڈی صلح ہی صلح ہے, آہ کیڑی زمین ونڈنی ہے تھوڑے. لیکن آقا فرماندے نے تیریاں صلح دی شرائط کی نے؟ آندا جی اتھوں ہی واپس جاؤ مدینے, اگلے سال پھر عمرہ کرنا. آقا فرماندے نے ٹھیک ہے. حضرت عمر کہندے نے رضی اللہ تعالی, اے شرط میری عقل دے خلاف سی, یہ حدیث میری عقل کے خلاف ہے, ہم نہیں مانتے. حضرت عمر آندے نے عقل دے خلاف بھی ہن پیدل سفر کر کے مکے دے مڈ آئے ہیں تے عمرہ بھی نہ کریے تے اتھوں واپس ٹر جائیے. لیکن آندے نے آقا دے چہرے دا جلال تے جمال ہی ہے نا. عمر آندے نے نظر نبی دے چہرے تے ٹک دی نہیں, نظر اٹھ دی نہیں, بولن دی جرتی نہیں. اللہ ماشاءاللہ ماشاءاللہ. مولانا فروقی صاحب تشریف لائے نے ماشاءاللہ. اللہ تعالیٰ انہاں دی جوانی علم و عمل چلا برکت عطا فرمائے. حضرت عمر آندے نے نگاہ اٹھ دی نہیں. اسے دوران ہی نا آقا فرماندے نے تیری دجی شرط کی ہے؟ آندا جی دجی اے وے تھوڑا بندہ ساڈے ال آ گیا ہاں کونی جی دینا, جی ساڈا تھوڑے ال ٹر گیا تو فوراً دینا. فرمایا بھی ٹھیک ہے. حضرت عمر آندے نے بڑی عجیب صلح ہے, ساریاں وہ دی منیاں جان رہی ہیں, اپنی کوئی نہیں منوان رہے. شرائط طے ہوئیاں نے اور بھی میرے پیغمبر نے صلح نامے تے سین کیتے نے, تے انہوں کیا اللہ تو بھی سین کر. تے جدوں سہیل نے صلح نامہ ویکھیا تے آندا میں سین نہیں کرنے. آقا فرماندے نے ساریاں شرطاں تیریاں منیاں نے, اپنی ایک بھی نہیں منوائی, تے تو سین کیوں نہیں کرنے؟ تے ہن جڑا مشرک نے جواب دیتا ہے
उन्हें मेरे सीने नू चीर के रख दिता है। सुहेल आंदा जी उत्ते मुहम्मदुर रसूलुल्लाह लिखिया है ते तुहाडा साडा रौला ही ये वे असा तुहानू रसूलुल्लाह नहीं मन्निया, असा ते मुहम्मद बिन अब्दुल्ला मन्निया। ते अगर तुहानू रसूलुल्लाह मन लईए लत्ताबाना फिर सानू तुहाडी इत्तिबा करनी पएगी। हुण मुशरक नू पता है नबी नू रसूलुल्लाह मान लिया, इहदे पिछे चलना पैना है, पर कलमा पढ़ने वाले मुसलमान नू ते नहीं पता ये रसूलुल्लाह भी मनी जांदा है। सवेरे उठ के नबी दी सुन्नत नू कटा के गलियां च रोड़ी जांदा है। जिन्हें दाड़ियां मुनिया पूछो इन्हें रसूलुल्लाह मानते हैं कि नहीं, ये सीने ते हथ मार के कहने मुहम्मद नू रसूलुल्लाह मानने। तू रसूलुल्लाह मन के भी रसूल दी नहीं मनी ते मुशरक कह रहा हाँ रसूलुल्लाह मन्निया ही नहीं, इस वास्ते नहीं मन्निया कि तेरे पीछे चलना पैना है। किड्डी सियानी गल की थी। आका फरमाते ने अली उतो मुहम्मद रसूलुल्लाह यार मिटा दे। हजरत अली आंदे ने महबूब जी मेरा हाथ कटिया जा सकता है, मैं रसूलुल्लाह नहीं मिटा सकता। ते हुण रबीउल अव्वल आउंदा है, मौलवी वड्डे वड्डे केक बनांदा है, उत्ते नबी पाक दा नाम लिखदा है ते उहनूं छुरियां नाल कट के खांदा है। बोलो हुंदा है कि नहीं? बोलो तो सही यार, मैं कोई कोलों गल तो नहीं कर रहा। मैं क्या मौलवी साहब थानू गश नहीं पै गया, तेनू दौरा नहीं पै गया, तू नबी दे नां ते छुरी चलाना है, तू मर क्यों नहीं गया? नबी दे सहाबा नू ते इन्नी भी बेअदबी वारा नहीं खांदी। अल्लाहु अकबर कबीरा। जग्गां दे पीर ने लकीर फेरी है, सुलह हो गई है। हजरत उमर उठे ने सीधे अबू बकर दे खैमे च कहन लगे अबू बकर जी थानू कोई सुलह दी समझ आई है? ए की होया? सारियां शर्तां उन्हां दियां मनियां ने, अपनी कोई भी नहीं मनवाई नबी पाक ने। हाँ मैं ते तू मिल के जाके अल्लाह दे नबी नाल गल करिए। अबू बकर आंदे ने उमर तू जा मैं नहीं जाना। फरमाया तुसी क्यों नहीं जाना? फरमाया उमर होवा रसूलुल्लाह, वो अल्लाह दे रसूल ने, मैं नहीं जाना भाई। मैं क्या सिद्दीक मैं तेरी फाहमो फरासत तो भी जग वार दे। हजरत उमर दलेर आदमी ने उठे सीधे रसूलुल्लाह दे खैमे च। उमर किवें आया है जी? असी हकते हाँ हकते हैं। मुशरकी ने मक्का बातल ते ने। अच्छा उन्होंने लड़ते मर जाए कितने जावांगे? जन्नत च। वो कितने जाएंगे? जहन्नम च। तो फिर जी एडी लिफ के सुलह करने की लोड़ काहदी सी? हजरत उमर ने जदों गल कही तो आका फरमाते ने उमर अखां खोल के तक ते कन खोल के सुन, इन्नी रसूलुल्लाह। हाय हाय आंदे ने उधर जाना होवा रसूलुल्लाह, इधर आना इन्नी रसूलुल्लाह। फरमाया उमर मैं ये सुलह अपनी मर्जी ना नहीं की थी, मैं अर्श वाले दी मर्जी ना की थी है। हजरत उमर आंदे ने जदों अल्लाह दे रसूल ने फरमाया कि मैं रब दी मर्जी ना सुलह की थी है, मेरे पैरों थल्लों जमीन निकल जाती है, जमीन ते आसमान दा कलाबा एक हो जाता है। मैं क्या उमर तू बड़ा वड्डा नेर मार बैठा है, तू बहुत कबीरा गुनाह कर बैठा है। अल्लाहु अकबर। जेड़ा तू पैगंबर दी हदीस दे सामने अपनी अकल पेश करदा रहा है, अपनी कियास पेश करदा रहा है, अपनी राय पेश करता रहा है, अपना फतवा ते कौल पेश करता रहा है। अल्लाहु अकबर। हजरत उमर आंदे ने इस गुनाह की वजह तो जिहड़ा हुदैबिया के मुकाम ते मेरे को होया है, मैं बड़ियां बड़ियां जंगां च हिस्सा लिया है, बड़ियां बड़ियां नेकियां कीतियां ने। अल्लाह हुदैबिया वाला मेरा वो गुनाह माफ कर दे। ऐ ही मेरा मसलक है, ऐ ही साडा मनहज है, ऐ ही साडी दावत है। नबी दी हदीस दे सामने उमर दी अकल नहीं चल सकती, मैं तेरे मौलवी दी अकल किवें चलन दिया? नबी दी हदीस दे सामने उमर दा कौल नहीं चल सकता, मैं तेरे इमाम दा कौल किवें चलन दिया? नबी दी हदीस दे सामने उमर दी कियास राय नहीं चल सकती, मैं तेरी कियास राय किवें चलन दिया? और नबी दी हदीस दे सामने उमर दा फतवा नहीं चल सकता, मैं तेरे मुफ्ती दा फतवा किवें चलन दिया? जिथे पैगंबर दी हदीस आ जाएगी, दुनिया दे कौल कियास अकलां राय फतवे सारा कुछ ठुकरा दिता जाएगा, नबी दी हदीस दा परचम लहरा दिता जाएगा। क्यों? फत्तबिऊनी
يحببكم الله. انما كان قول المؤمنين اذا دعوا الى الله ورسوله ليحكم بينهم ان يقولوا سمعنا واطعنا واولئك هم المفلحون. حدیث آ گئی ہے. مومن دا کام نہیں سوچنا سوچ کے دساں گا مشورہ نا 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 نا. دنیا چ کوئی ہستی ہے جدی بات آ جائے سوچن دی گنجائش ہی نہیں. کسے مولوی پیر دی گل آئے نا پہلو سوچ من بعد چ اہی نہیں آتے تینوں سوچنا. لیکن آقا دی جدو گل آئے گی مننی پہلو ہے سوچنا بعد چ. وہ دے الٹ چل این یقولوا سمعنا. سنن ابن ماجہ کتاب النکاح. حضرت مغیرہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے کول بیٹھے نے تے آقا فرماندے نے مغیرہ شادی ہو گئی ہے اللہ دے رسول نہیں اور انصاریاں دا ایک گھر ہے اتھے گل چل دی ہے بھائی. فرمایا جس عورت نہ تیرا نکاح ہونا ہے عورت بھی ویکھی بھی ہے ہی نہیں جی ویکھی تے نہیں. فرمایا ایک نظر ویکھ لینی سی محبت اور وج جائے گی. یہ نہیں کیا کہ پتہ لگ جائے منڈے نو فلانے گھر میری منگنی ہونی ہے پہلو ہی فون منگا کے گھنٹہ پیکج شروع. وہ جدوں تک ویاہ ہوندا ہے وہ جی ساریاں گلاں مک جاندیاں پھر دوویں جی چھیتی لترو لتری ہو جاندے کیوں گھنٹہ پیکج پہلو چ لگا ہوں. آقا فرماندے نے ایک نظر ویکھ لینی سی. آندا اللہ رسول ہون جاواں سویرے. فرمایا صبح جائیں ہن ادھی رات نو کتے جانے. انہیں سویرے نماز پڑھی. مغیرہ بن شعبہ نے جا دروازہ کھڑکایا. ہاں جی کون ہے؟ میں جی مغیرہ. وہ انصاری صحابی سی. انہیں کہا تو کی اتھے لینا آیا بھائی؟ آندا ہے مینوں اندر بٹھاؤ پھر دسنا کدھر آیا. میں گلی تے نہیں دسنا. چھوٹا جہا سین سی. آندے نے ایک چار پائی تے میری ساس بیٹھی ہے دوجی تے میں بہ گیا. انہیں نہیں پوچھا گرم چلے گا ٹھنڈا چلے گا چھوٹے پائے چلن گے وڈے چلن دے کی پسند کرو گے نا. ہاں تو لین کی آئے. مغیرہ آندے نے میں نا تھوڑی بیٹی ویکھن واسطے آیا جس نال میرا نکاح ہونا ہے. وہ انصاری صحابی سی. انہیں کیا مغیرہ تینوں پتہ نہیں ہے پردے تے کنے پابنداں تے کنے سختاں ساڈیاں خاندانی روشاں اپنیاں نے تیری جرت کیویں پئی ہے میرے گھر چ آਉਣ دی کیوں آئے؟ مغیرہ نے اچھی نہ بول پہلے پوری گل تے سن لا. میں آپ نہیں آیا منو مدینے والے مصطفیٰ نے بھیجا ہے. میں آپ نہیں آیا. جدو آقا دا نام آیا اس صحابی دیاں نظراں جھک گئیاں زبان چپ ہو گئی. ایک رنگ جا رہا ہے تے ایک آ رہا ہے. صحابی بھی چپ صحابیہ بھی چپ. تے جس لڑکی دا نکاح کرنا ہے وہ اندروں نکل دی ہے اپنی ماں دے کول چار پائی تے بہ جاندی ہے. انہیں چہرہ دیوار ول کر لیا کمر مغیرہ ول کر لئی ہے. پردے جو بول کے آندی ہے مغیرہ میں تینوں اللہ دا واسطہ دینی ہے اٹھ کے چلا جا جے تینوں اللہ دے رسول نے نہیں بھیجیا. اسی خاندانی لوگ ہاں اسی پردے دے بڑے پابند ہاں. ساڈیاں خاندانی روشاں بڑیاں سخت نے. اسی پردے دے معاملے چ بہت سخت ترین لوگ ہاں. فرمایا جے نہیں تینوں اللہ دے رسول نے بھیجیا اٹھ کے چلا جا. فرمایا نہیں میں آپ نہیں آیا منو اللہ دے رسول نے بھیجیا ہے. منو جھوٹ بولن دی کی ضرورت ہے جدو اللہ دے رسول دا نام آوندا ہے. اے لڑکی چار پائی تو اٹھ پیندی ہے. آندی ہے مغیرہ پھر گواہ بن جا جے تینوں اللہ دے رسول نے بھیجیا ہے. میری ماں ناراض ہوندی ہے ہو جائے میرا باپ ناراض ہوندا ہے ہو جائے میرا پورا خاندان جاندا ہے تے جائے. میں نبی دی حدیث تو اپنی عزت تے غیرت نو قربان کر دینی ہاں. اٹھ دی اپنے چہرے تو پردہ پراں کر دین دی ہے. آندی ہے مغیرہ میرا چہرہ ویکھ لے جا کے میرے محبوب نو سنا دے دئی جدوں میں تھوڑا پیغام دیتا ہے یقولوا سمعنا واطعنا. سن بھی لیا تے من بھی لیا. اینو مسلمان آندے جگہ دے پیر کو ایک صحابی آندا ہے آن کے آندا ہے محبوب جی میں اپنی بیٹی دا رشتہ تھوڑے نہ کرنا چاہنا. آقا فرماندے نے منو لوڑ نہیں ہے کہ جلئی بیب بیٹھے یہ نو دے چھڑ. جلئی بیب دا رنگ کالا سی ایڈا کالا سی مدینے چ اینا کالا بندہ کونے سی. لیکن جدو کالے نبی دے لڑ لگے نا
जेड़े आ बैठे नीओ ला बैठे सारे जग नू पुल पुला बैठे छुरी फेर मुहब्बतां सारियां ते हो कमली वाले तो फिदा बैठे रूम चीन फारस हबस छड़ के कुली सोने दे बूए ते पा बैठे उन्ना होर की लैना खुदा कोलों जेड़े लब हबीबे खुदा बैठे अल्लाह आका फरमाते नहीं यार जुलई बीब नूं दे दे उन्हें तो क्या ही ना मैं अपनी बेटी थोड़े वास्ते ही बा करना अल्लाह के रसूल वास्ते रिश्ता लै आपने फरमाया इनू दे दे यार हुण सिहाबी कदी अल्लाह के रसूल वाल वेंदा कदी उस जुलई बीब वाल वेंदा भी ये की बन गया कहता जी इन्नी कोई इजाजत है वाह शाविर माँ उम्मे हा मैं अपनी बेटी की माँ ना मशवरा कर ला फरमाया जा कर ला कोई मसला नहीं करना चाहिए घर गया बीवी नूं आंदा अल्लाह लिए काम उल्ट हो गया असी तो अल्लाह के रसूल वास्ते गए सां तो उन्हें अगले अगले घर भेजता भी जुलई बीब ना कर लो तो बीबी आंदी है सिहाबिया आहा नहीं करना जुलई बीब ना काला शाह दा रंग ना कुली ना जुली तो वेखदा मंडियां दा गुलाम है असी खानदानी लोग हाँ एडी सोहनी मेरी धी उहदे नाल चलदी फिरदी चंगी लगेगी सानू नहीं रिश्ता कबूल रिजेक्ट हो गया जिस बच्ची का रिश्ता करना वो अंदरों निकली है मां नूं आण के आंदी अम्मा की कहण डई है की गल है ते मां दी है पुत्र तेरा रिश्ता मैं अल्लाह के रसूल वास्ते भेजे है तो उन्होंने कहा जुलई बीब ना कर लै ते सानू तो रिश्ता पसंद नहीं तो बेटी की आंदी है बेटी आंदी है आता रुद्दू ना अमरा रसूलिल्लाह मां अल्लाह के रसूल के हुक्म नूं ठुकरा रही है ते कुरान नहीं पढ़िया वमा काना लिमुमिनिन वला मुमिनतिन इज़ा कज़ल्लाहु व रसूलुहु अमरन अन यकूना लहुमुल खियरतु मिन अमरिहिम व मन यासिल्लाह व रसूलहु फ़क़द ज़ल्ला ज़लालन मुबीना बंदा मोमिन ही नहीं औरत मोमिना ही नहीं जिन्हें अल्लाह तो रसूल के फैसले ही ठुकरा छड़िया आता रुद्दूना अमरा रसूलिल्लाह हाय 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 इधरों आका फरमाते ने जुलई भी पता दे कर अजे उन्हें मशवरा नहीं किया आन दरवाजा खड़काया सिहाबी अंदरों आंदा कौन है भाई मैं जुलई बीब उन्हें दरवाजा नहीं खोलिया अंदरों ही वापस हो गया बीवी आंदी है बाहर कौन जे दरवाजा नहीं खोलिया आंदा सोने ने भेजे एक बंदा काले जय रंग दा सोने ने भेजे एक बंदा काले जय रंग दा रिश्ता साडे कोलों बेटी दा मंगदा ते आटा नहीं एदे घरी एक भी ढंग दा कुछ सलाह दे मेरे ताई आखदी औरत सानू उजर ना काई है जे भेजिया इनू सच्चे नबी इलाही है पर रंग दा काला इन्नी बात सुनाई है होर कोई उजर सानू नहीं मुरीद भी बोल पे मुरीदनी भी बोल पे दोनों कुड़ी की आंदी है मां इस काले वल ना वेख दे भेजन वाले वल वेख किसी की बेटी के रिश्ते का इंतखाब किसी का बाप करता है किसी की चाची कर दी है ताई कर दी है फूफी कर दी है माँ खुश हो जा तेरी बेटी के रिश्ते का इंतखाब किया ते पूरी कायनात दे सरदार मुहम्मद ने किया बस कर अम्मा तू हुण जान दे काले ते गोरे नीओ कम ईमान दे असी हुक्म दे बद्दे खादिम नबी सुल्तान दे कुछ ना आखिए दे ताई गल मनन वाली अखीर नहीं कर छड़ी
نکاح ہو گیا، یہ تو بی بی نے اخیر کی ہے نا، اگلی گل ہوں سنو، نکاح ہو گیا کہ 3-4 دن ہی گزرے نے تو مدینے دیا گلیاں اعلان ہو گیا آجو میدان احد بھائی، لوڑاں پی گئی نے، تلوار میان چو کڈی ہے، ایک پاسے بیوی ہے دوجے پاسے رسول اللہ نے، تے جے شادی نو بھی 3-4 دن ہی ہوئے نے، شوق نہیں ہے جے پورا ہویا، تے پہلو تے رشتہ دیندہ کو نہیں ملیا ہی ملیا تو 4 دن ہی گزرے نے، تو ان ساڑھے ورگا ہوندہ کہندہ کو جنگا نہیں ہونی، اگلی جنگ تے ٹور جانگے ہونے ضروری ہے نہیں، تلوار کڈیے تے آندے نے میں تنوار دیواں میں منوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں، میں چن نو وی کر کے 2 کھنوار دیواں، میں ایسے پھول تو چمن وار دیواں، میں ایسے نبی تو وطن وار دیواں، میں اولاد پین پائی وار دیواں، سنے بیویاں باپ مائی وار دیواں، میں سردار جگ تو میں جگ وار دیواں، میں او دی جتی اتوں پگوار دیواں۔ میدان احد گئے، 7 کافر جہنم رسید کی تے خود بھی شہید ہو گئے، تین پیغمبر نو ادنا پیار بڑا سی، جلئی بیب نا آقا نو بڑی محبت سی، حاضری لائی تے جلئی بیب کو نہیں، آپ فرمان دینا جلئی بیب کتے جے او دا پتا کرو، ایک سے ابھی اندہ اللہ رسول او تھے او دا لاشا پیا، 7 کافران دیا لاشا دوالے پہیاں، آپ نے نہیں کیا ادھر لاشا اٹھا کے لے، آپ خود چل کے گئے تو نبی نے دی میت نو اپنے بازوان تے چک لیا، اللہ اکبر۔ مسند احمد دے الفاظ نے آقا دیاں آنکھاں چو آنسوئے دے چہرے تے ڈگ رہے نے تے نال فرماندے نے ہاذا منی وانا منہو، او جلئی بیب تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں ہائے ہائے، 3 دفعہ کیا ہے، تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں ہاں، تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں ہاں، قبر کڈی جاندی ہے، آقا دی قبر چاپ اترے نے، دوویں گوڈے موندے مار کے دی لاش نو میت نو لاہچ رکھے ہے، تے ابو بکر کنارے تے کھڑے نے، ابو بکر آندے نے رنگ دا تے کالا سیں ساریاں چوئی نمبر لے گیا ہے، قبر مکمل ہوندی ہے، آقا مدینے آندے نے، یہ دے گھر سدھے جاندے نے، یہ دی بیوی نو یہ دی شہادت دی خوشخبری دیتی ہے، تے نال ہی میرے نبی نے میرے ول ویکھو اس طرح دے سین چ کھلو کے ہاتھ چک لے نے، اللہم صب علیہ الخیر صبن ولا تجعل عیشہا کدن کدا، عرشہ والیا جلئی بیب دے رزق چ فراوانیاں عطا کر دے، اللہ رزق دی کمی نہ ہے، تے سیر چلامہ زہبی لے دینے مدینے جدو آندہ سی نا قید پہندہ سی، پورا مدینہ جوان دا آٹا جلئی بیب دے کروں کھڑ کے کھاندہ سی، یہ تھے آٹا کیوں نہیں مکیا، این یقولو سمینا و اتانا، نبی دے صحابی نے حضرت خریم الاسدی رضی اللہ تعالی، خریم الاسدی وال ایتھے پہندے نے، تحمد گٹیاں تو تھلے رہی دے، تے آقا مسجد نبی جی بیان دے یار خریم بڑا چنگا بندہ کدی 2 کام کر لے دے ورگا چنگا ہی کو نہیں، صحابہ نو آقا نے فرمایا ایک وال کنہ دیا لوہاں دے برابر لائے تے دوجا تحمد گٹیاں تو تاں کر لے دے ورگا چنگا کیڑا ہے، ایک صحابی نے جا کے نو دسا بھی تیرے بارے چ اللہ رسول نے فرمایا، سامنے چھری پئی سی، چھری پھڑ کے نے پچھو ایس رخ دی پھیری، کنہ دیا لوہاں دے برابر وال تحمد گٹیاں تو تاں دے مسجد نبی دے مین گیٹ چان کے آندے نے اللہ رسول ہون میں چنگا لگنا نا، آقا فرما دے نے تو پہلو بھی چنگا سے ہیں تے تو ہون بھی چنگا ہے، کیوں این یقولو فتبعونی یحببکم اللہ، میرے نبی دے صحابی نے سونے دی انگوٹھی پائی ہے تے جگاں دے پیر نے لا کے نا انگوٹھی تے مسجد نبوی دے اندر سڑ چھڑی ہے، بڑی وزنی تے بھاری انگوٹھی ہے، اور رکن والے 3 دن تک وہ انگوٹھی پئی رہی تے کسے صحابی نے او دے وال ویکھیا بھی نہیں، تے سانو ہر جلسے تو بعد اعلان کرنا حضرات جتیاں اپنیاں پا کے جائے ہیں، تا ہونے پھر پتہ لگنا بھی کہیں نہ کہیں دی چکی گئی ہے،
اللہ اکبر. لیکن یہ سونے کی انگوٹھی ہے. صحابی نے ویکھیا, ایک صحابی آندا یار پھڑ لے تیری بیوی دے کام آئے گی. صحابی آندا تو پھڑن دی گل کرنا جنہوں نبی نے لا کے سٹ چھڑیا میں انہوں ویکھنا بھی نہیں. یہ انگوٹھی اونی قیمتی نہیں جنہ میرے محمد دا حکم قیمتی ہے. اس واسطے اس زمین دی دھرتی تے پیغمبر دی حدیث نو سینے نہ لان والے کون نے؟ اہل حدیث نے. اگر اس زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے پھر 650 حدیث رفع الیدین کرن دی تے عمل کون کردا؟ بولیے بولو. 450 دے مولانا صادق سیالکوٹی رحمہ اللہ نے صلاۃ الرسول چ لکھی, پوری تفصیل دیتی. تو ساڑھے ایک جماعت دے بہت بڑے عالم دین گزرے نے گجرالے تھے, مولانا خالد گرجاکی رحمہ اللہ, انہوں نے پوری کتاب لکھی ہے ایڈی موٹی جدے اندر پوریاں حدیث انہوں نے آندیاں نے. اور میں کئی جگہ تے بات کہی ہے, میں ہون بھی ہے قرآن پڑھ کے کہہ رہا, مسجد چ وڑ کے تے وضو کر کے کہہ رہا, پیغمبر نے ایک رکعت بھی رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی, ایک رکعت بھی. نمبر 2, جڑا نماز کے اندر سورۃ فاتحہ نہیں پڑھتا, لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب. کنز العمال کتاب الصلاۃ لکھن والا کنز العمال کٹر حنفی ہے, انہیں حدیث آندی لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب خلف الامام. جڑا امام دے پچھے سورت فاتحہ نہیں پڑھدا او دی نماز نہیں, جڑا فاتحہ نہیں پڑھدا او دی نماز نہیں. میں قرآن پڑھ کے کہہ رہا, میں جمعے چ بھی کیا, پچھلا جمعہ ایسے ہی موضوع تے سی, ممبر تے چڑھ کے کیا, قرآن پڑھ کے کیا, وضو کر کے کیا, مسجد چ وڑ کے کیا, کہ جڑا بندہ نماز چ سورت فاتحہ نہیں پڑھدا اللہ دے نے او دی نماز دی مینوں لوڑ ہی کوئی نہیں, او دی نماز ناقص ہے. ہی خداج. خداج دا معنی کی ہے؟ خداج اونٹنی دے 3 مہینے دے بچے نو عربی چاندے نے خداج. وہ دا 3 مہینے دا بچہ کسے کام دا نہیں, جس نماز چ سورۃ فاتحہ نہ پڑھی جائے نماز بھی کسے کام دی نہیں. سمجھ آ رہی جی کوئی نہیں؟ رکوع تو اٹھ کے کیڑی دعا پڑھنے ہیں پتہ جی؟ ربنا ولک الحمد حمدا طیبا مبارکا پڑھ دیو کہ نہیں؟ نبی دیکھ سے آبی پیچھو کالی کالی آئے, تیز تیز آئے آن کے نماز نہ ملے, ساتھ چڑھے آئے, آقا نے فرمایا سمی اللہ لمن حمیدہ. اسے ابھی اندر ربنا ولک الحمد حمدا کثیرا, آواز پیغمبر دے کن پاک چ پہ گئی, نماز مکمل ہوئی ہے. آقا فرماتے کون سی بھی جنہیں کلمے کہے نے؟ اسے ابھی اندر میں قبر آ گیا, اللہ دے رسول ڈانٹن گے میرے کو اونچی پڑے گئے نے, منو تے ساتھ چڑھیا سی, سانس پھولیا سی. آقا علیہ السلام فرماندے نے کون ہے جنہیں کلمے کہے نے؟ اسے ابھی اندر اللہ رسول میں کہے نے, فرمایا جدوں تو پڑھنا ہے نا پیا ربنا ولک الحمد, میں اپنی آنکھاں نہ ویکھیا آسمان تو 30 تو اتے 40 دے اندر میں 39 فرشتے اتر دے ویکھے نے جڑے تیرے انہاں کلمیاں دا ثواب لکھن آئے سن. آج بھی 39 فرشتے آؤندے نے, پر آؤندے بھابیاں دی مسیتے نے, کیونکہ ساڈے تو علاوہ دعا پڑھ دے ہی کونے. یہ کوئی پڑھ دا تے دسو. دوسرے ساڈے دوست نے بھائی نے بریلوی دیوبندی, وہ رکوع تو سیدھا بھی نہیں ہوندے تے ٹھا سجدے چ, یہ دعا پڑھ دے ہی نہیں. اس حدیث تے بھی عمل کردا ہے اہل حدیث. ایک منو آندا سانو 39 فرشتے وکھاؤ تے صحیح, وہ جڑے آندے وہ اتوں آوندے نے تو سانو بھی وکھاؤ. میں کیا کملیا, میں 39 فرشتے اتر دے اپنی آنکھاں نہ آسمان تو ویکھ بھی لوانا, منو فرشتے ویکھ کے بھی اتنا یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین ہے, جنہ آقا دی زبان تے یقین ہے. ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن, کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں. دل نبی دے نظارے کولوں بولو تے صحیح ہون گیا ہے. آکھے آپ خدا جبریل تجا میرے نبی نو لے آ فلک سجدہ ہی نہیں. قل ان کنتم تحبون اللہ فاتبعونی. ادھر میرے وال ویکھو, 100 ہتھ رسا سرے تے گن, جو لڑ لگیاں سو تر گئیاں,
تے پار سلامت گئیاں اس نگر، ادھر میرا لے، اس نگر جس چاہتی پائی او گناہگار نہ رہیاں، جس نے روح گردانی کی تھی تے کم کیتے من مانی، وہ کدے نہ پار سلامت گئیاں تے گرک ہویاں وچ پانی، آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی، اوے پھر نہ کہنا خبر نہ ہوئی، سنو آواز محمدی، اوے سدھا رستہ سڑک محمدی، میں کی گل سنا